بیٹھ کے ذکر کرنے دا موقع عطا فرمایا. بڑے مقدروں والے لوگ جڑے اللہ اور اللہ کے رسول کا ذکر کرتے ہیں، سنتے ہیں اور اپنی بخشش کا سامان اکٹھا فرماتے ہیں. یہ وہ ذکر ہے، حضور کا ذکر ایسا ذکر ہے کہ حضور کا ذکر نہ تیرا محتاج ہے نہ میرا محتاج ہے، بلکہ یہ وہ ذکر ہے کہ جنہ کا ذکر خود رب تعالیٰ نے بلند فرما چھڑیا. کتنا کو بلند فرمایا یہ اللہ جانتا ہے، یہ اللہ کا رسول جانتا ہے. عام انسان کی سمجھ تو بالا تر ہے کہ اللہ نے اپنے محبوب کا ذکر کتوں تک بلند کیا، اور خالق کائنات نے اپنے پیارے محبوب نو عالمین واسطے رحمت بنا کے بھیجا. اللہ نے قرآن کا فیصلہ ہے، اللہ فرما رہے ہیں وما ارسلناک الا رحمۃ للعالمین، کملی والیا اسا تانوں عالمین واسطے رحمت بنا کے بھیجا. اتنے کو جہان اللہ تعالیٰ نے پیدا فرمائے، اور انشاءاللہ میں دساں گا کہ اللہ تعالیٰ نے ایک جہان ایسا بھی اور ایسی جگہ پہ بھی پیدا فرمایا کہ اس جہان والے واسطے بھی حضور رحمت بن کے آئے ہیں. اگے جا کے انشاءاللہ اس موضوع سے بھی گل ہوئے گی کہ ایک ایسا جہان ہے، وہ جہان ایک دانے دے اندر ہے. جنہ رائی کا دانا ہوگا نا، اور رائی کے دانے دے ایک دانے دے وچ اللہ نے ایک جہان پیدا فرمایا ہے. تے اس دانے دے اندر جڑا جہان ہے، اس جہان دے اندر بھی ذکر مصطفیٰ کا ہو رہا ہے. ذکر مصطفیٰ کریم علیہ السلام کا ہو رہا ہے. گرامی قدر حضرات، مکہ پاک کے اندر جب حضور علیہ السلام نے اعلان نبوت فرمایا، سرکار نے فرمایا لوگو قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، فرمایا لوگو سن لو میں تہاڈے سارے ول اللہ دا رسول بن کے آیا، اللہ دا رسول بن کے آیا. جب حضور نے ایک آیت مبارک لوگوں کو سنائی کہ لوگ میں تہاڈے سارے ول اللہ دا رسول بن کے آیا، تے کئیاں نے اس آیت کو منیا، کئیاں نے منیا من کے حضور دی ذات پہ ایمان لے کے آئے، تے کئیاں نے کی مخالفت. جنہ نے تے منیا اس بات نو حضور دا کلمہ پڑھ لیا وہ من کے صحابی. تے جنہ نہ منیا، جنہ نے حضور دی ذات تے ایمان نہ لے آندا، جنہ نے اے نہیں آکھیا قل هو اللہ احد، بے شک اللہ ایک کے اللہ الصمد، او اکیلا ہے، تنہا ہے، بے نیاز ہے، جنہ نے اے آخ دیتا وہ صحابی بن گئے، جنہ نے اے نہ آکھیا وہ کافر بن گئے. گروہ بن گئے. تو حضور علیہ السلام نے پھر جڑے تے بنے سن صحابہ انہاں دی تربیت اس انداز دے نال فرمائی کہ انہاں دے دلوں دے اندروں بغض بھی کڈ دیتا، حسد بھی کڈ دیتا، دشمنی بھی کڈ دیتی، کینہ بھی کڈ دیتا، دنیا دی محبت بھی کڈ دیتی. پھر انہاں دے دلوں دے اندر رب دی رحمت رکھ دیتی، مصطفیٰ دا ادب رکھ دیتا، آپس دے اندر محبت بھائی چارہ رکھ دیتا. کینہ بغض حسد کڈ کے آپس دے اندر اتفاق و اتحاد دی دولت ہی انہاں دے دلوں دے اندر رکھ چھڈی. جدوں انہاں دی تربیت ہونی شروع ہو گئی تے کفار مکہ نو حضور نے دعوت دینی شروع کر دیتی کہ آ جاؤ یار تسی بھی آ جاؤ اللہ ول. جدوں تسی اس رستے تے آ جاؤ گے جس رستے تے میرے صحابہ چلدے نے، پھر تسی بھی سیدھے جنت ہی جاؤ گے، تسی بھی جنت ہی جاؤ گے. جدوں حضور علیہ السلام نے کفار نو ایک دعوتاں دتیاں، کفار نے بڑے بڑے ظلم کیتے حضور تے، بڑے بڑے ظلم.
تو پر جدوں اس سونا نبی اپنی زبان اقدس نو کھول دے سن، اپنے لب مبارک کھول دے سن، تے وہ اپنی مرضی نال تے کھول دے نہیں سن، اپنی مرضی نال تے سونا نبی گفتگو کر دے نہیں سی، کدوں کردا سی؟ اللہ دا قرآن ہے، اللہ فرمایا وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی، فرمایا اس سونا نبی اپنی مرضی نال نہیں بولدا، جدوں بھی بولدا اللہ دی وحی دے نال ہی بولدا ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا قل یا یا اللہ تو پر اپنے محبوب کی زبان جو روکنے والے آئے، اللہ فرمایا کملی والے دے غلامہ گلے میں چڑھنا ایوہ میری منشائی میں میری تمنائی میں میری آرزوئے میں کہ کلام میرا یوے زبان میرے یاد دیوے، کلام میرا یوے زبان میرے یاد دیوے، جدو میرا یاد بولے گا کہ رب بھی سنے گا جگ بھی سنے گا، رب جدو اپنے یار دے کلام نو سنے گا پھر رب دی محبت دے اندر ہور بھی اضافہ ہو جائے گا، رب دی تمنائیں ہوئے گی محبوب بولدا جاوے میں سندا جاواں، میں اپنے یار دی زبان دے اندر تصریح ہوئی رکھی ہے، جیڑا جیڑا بھی سنے گا اون دے دل تے اثر ہو ہی جاوے، اون دے دل تے اثر ہی ہو جاوے گا۔ تانلیاں والا پیر سے گزرتے بول کے کہتا رخ جدو بول رہے تے پوروی جو بول دے، رخ جدو بول رہے تے پوروی جو بول دے، مقام موسیٰ نبی دا کوہ طور بھی جو بول دے، فیض بابی بلے دا قصور بھی جو بول دے، رب جدو بول دے، رب جدو بول دے، حضور بھی جو بول دے۔ میں چاہتا ہے ماں کہ جدو بھی میرا یار بولے رب بھی سنے تے نال جگ بھی سنے، یا حکم کیے حضور نے فرمایا یا ایھا الناس، اے لوگو سن لو، بڑی توجہ طلب بات ہے یار، جدو اللہ نے نماز کا حکم دینا سی فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والے ہو، روزے کا ذکر کرنا سی فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، اے لوگو ایمان والے ہو روزے تہاڈے تے فرض کیتے گئے ہیں، جے نماز کی باری آئی ایمان والیاں نو حکم، جے روزے دی باری آئی ایمان والیاں نو حکم، جے حقوق العباد دی باری آئی ایمان والیاں نو حکم، حقوق اللہ دی باری آئی ایمان والیاں نو حکم، زکاة دی باری آئی ایمان والیاں نو حکم، حج دی باری آئی ایمان والیاں نو حکم، ہر نیک کام دے ذکر دی باری آئی، اللہ فرمایا اے لوگو ایمان والے ہو، جدو محبوب دی نبوت کا اعلان کرن دی باری آئی فرمایا ہن ایمان والے نہیں، یا ایھا الناس، اے لوگو، پتہ چلیا کہ حضور دے زمانہ اقدس کو لے کے قیامت تک جتنے بھی آنے نے سارے اندر اندر شامل ہیں، تے میرے نبی ہر کسی واسطے رب دے رسول بن گیا ہے، جے کوئی کلمہ پڑھ لے اون دے واسطے بھی حضور اللہ دے رسول نے، جے کوئی نہ پڑھے اون دے واسطے بھی رسول نے، پر فرق اتنا ہے جڑا ایمان لے آئے گا قیامت دے دیہاڑے حضوروں دی بخشش فرما چھڈن گے،
تے جڑا ایمان نہ لے کے آیا قیامت کے دیہڑے حضور نے تو اپنا منہ پھیر لیں گے. گرامی قدر حضرات فرمایا انی رسول اللہ علیکم جمیعا، میں تہاڈے سارے ول اللہ دا رسول بن کے آیا، اللہ دا رسول بن کے آیا. جب حضور علیہ السلام نے اعلان فرمایا نا تو لوگ دار اسلام کے اندر داخل ہونا شروع ہو گئے. کہ انہوں دا ذہن بن گیا کہ محبوب جو بھی بولے گا نا اسی محبوب کی گلاں سنا گے. یہ محبوب جو بھی بولے گا اسی گلاں سنا گے. تے کفار نے بڑے بڑے مقابلے کیتے حضور دے نال، لیکن حضور اللہ دے رسول سن تے جڑا پھر اللہ دا ہو جاتا ہے پھر رب انہاں دی کنڈ نہیں لگن دیندا. رب انہاں دی کنڈ نہیں لگن دیندا، انہاں نوں ہارن نہیں دیندا. کیوں؟ کیونکہ وہ رب دے ہو جاندے نے، رب انہاں دا ہو جاتا ہے. وہ ادھی رات بھی اٹھ کے رب دے کول ایک ہاتھ چک کے منگدے نے نا تے رب ہر چیز عطا فرما چھڑدا ہے، ہر چیز عطا ہو جاندی ہے. گرامی قدر حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم کی حدیث مبارک ہے. اس حدیث کے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث کے راوی نے آپ فرماتے ہیں حضور علیہ السلام نے ارشاد فرمایا. اور اس حدیث کو تفسیر در منصور کے اندر علامہ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے کوٹ کیتا. آپ فرماتے ہیں ما اخبرتکم انہو من عند اللہ فہو الذی لا شک فی او کما قال علیہ الصلوۃ والسلام. میرے کے پہلے ذرا سبحان اللہ. آپ فرماتے ہیں کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلاموں میری بات یاد رکھیا دے. صحابہ رضی اللہ کملی والے حکم ہوئے. سرکار نے فرمایا جدو بھی میں کلام کرنا اپنی مرضی نہ نہیں بولدا. سرکار نے فرمایا میں اپنی مرضی کا نہیں بولدا. صحابہ رضی اللہ کملی والے پھر کیوں بولتے تھے؟ فرمایا جدو بھی میں بولنا میں اللہ کے حکم دے نال ہی بولنا، اللہ کے حکم دے نال ہی بولنا. تفسیر قرۃ منصور کے اندر امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے کریم نبی صلی اللہ علیہ وسلم کا ایک اور فرمانے علی شان کو فرمایا. آپ فرماتے ہیں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے راوی نے حضور علیہ السلام نے فرمایا میرے غلاموں جدو بھی کلام کرنا اللہ کے حکم دے نال کلام کرنا، اور فرمایا جدو بھی میں بولنا حق ہی بولنا. حضور نے فرمایا جدو بھی میں بولنا حق تے سچ ہی بولنا، نہ میں خود جھوٹ بولنا تے نہ میں جھوٹ بولن والوں کو کدی پسند فرمانا. حضور نے فرمایا نہ میں خود جھوٹ بولا نہ جھوٹ بولن والوں کو کدی پسند کیتا. گرامی قدر حضرات صحابہ عرض کیتی آقا تسی کدی کدی ساڈے نال خوش طبی فرماندے جے، کدی کدی خوش طبی حضور کدی کدی تسی ساڈے نال مذاق بھی فرماندے جے. تے سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ جڑی میں کدی کدی تواڈے نال خوش طبی فرمانا نا میری خوش طبی دے اندر بھی تواڈے نال مذاق نہیں جھوٹ نہیں ہوندا بلکہ حق ہی بولنا. سبحان اللہ. مذاق دے اندر بھی میں جھوٹ کدی نہیں بولیا، مذاق دے اندر بھی میں سچ ہی بولنا. اندی مثال میں ایک حدیث مبارک تو لینا. ایک صحابی حضور علیہ السلام سے واقعہ دے اندر حاضر ہویا، آگے نہ کیتی کملی والیا مینوں نا اونٹ چاہیے، مینوں اونٹ چاہیے. سرکار علیہ السلام نے فرمایا صحابہ اس بندے نوں اونٹ کا بچہ دے دو، اونٹ کا بچہ دے دو. عرض کیتی مذاق دے لینا پا لیا مینوں اونٹ چاہیے. سرکار نے فرمایا نوں اونٹ کا بچہ دے دو. عرض کیتی حضور میں اونٹ منگیا اونٹ کا بچہ نہیں منگیا. سرکار علیہ السلام نے مسکرا کے فرمایا اونٹ بھی تو کسی کا بچہ ہے نا. سرکار مذاق دے اندر بھی خوش طبی دے اندر بھی جھوٹ نہیں سن بولتے، جدو بھی بولتے سن حق بولتے سن تے جدو بھی بولتے سن سچ ہی بولتے سن. حضور علیہ السلام کا ایک صحابی نام ہے حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ. بلند آواز میں ذرا بولو سبحان اللہ. اس حدیث کو سنن ابو داؤد شریف کے اندر صفحہ نمبر 137 کے اوتے امام ابو داؤد شریف نے کوٹ کیتا. آپ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں فرماتے ہیں کہ میں حضور علیہ السلام سے کول بیٹھا، میں سرکار کے بالکل قریب بیٹھا سا تے بیٹھا نا سرکار
دے کول بیٹھا کافی دیر تک بیٹھا رہا تے سرکار جو بول دے سن میں لکھ لینا سا جو بھی سرکار بول دے سن میں وہ ایک کاغذ دے ڈائری دے اوپر نا لکھ لینا سا تے کافی دیر تک یہ سلسلہ چلتا رہا تے کچھ قریش کے بندے آئے تے آ کے نا مینوں آ کے کہنے لگے کہ اے عبداللہ قریشی بندے آ کے کہنے لگے اے عبداللہ جو بھی آقا فرماندے نے تو اس چیز نو اس گل نو لکھ لینا ہے بلکہ وہ بھی تیرے وانگو نال بشر ہی ہونا جویں اسی بشر ہاں اوویں وہ بھی بشر نے جویں اسی انسان ہاں اوویں وہ اللہ دے نبی بھی انسان نے تو حضور دیاں گلاں کیوں لکھنا ہے تے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ کہنے لگے حضور دی بارگاہ دے اندر بیٹھے سن تے قریشی بھی حضور دی بارگاہ دے اندر ہی آئے سن تے آ کے نا عبداللہ ابن عمر نو کہنے لگے تو انہاں دی گلاں لکھنا ہے بھی تے تواڈے ورگے بشر ہی نہیں نا تسی کیوں لکھدے جے تے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں ویکھیا حضور دا چہرہ جلال دے نال سرخ ہو گیا حضور نو جلال آیا جدو حضور کو جلال آیا نا تے حضور نے فرمایا لوگوں سن لو میں تہاڈی طرح جھوٹ نہیں بولدا جدو بھی بولنا میں حق بولنا تے جدو بھی بولنا اللہ دی مرضی دے نال ہی بولنا اللہ دی مرضی دے نال ہی بولنا گرامی قدر حضرات حضور علیہ الصلوۃ والسلام نے جدو اعلان نبوت فرمایا تے لوگاں نے کفار مکہ نے بڑیاں گلاں کیتیاں اور بڑے ایسے کام کیتے کہ جن دے نال حضور نو تکلیف ہوے ایک دن ابو جہل آیا حضور دی بارگاہ کے اندر آ کے کہنے لگا جے تو واقعی اللہ دا سچا نبی ہے نا دسو میری مٹھی چ کی ہے سبحان اللہ دسو میری مٹھی چ کی ہے اور بے ایمان نے کیتا کی سی کینکریاں پکڑیاں سن تے اپنی مٹھی چ رکھ کے نا اتوں مٹھی بند کیتی سی کہنے لگا جے تسی واقعی اللہ دے نبی ہو تے دسو میری مٹھی چ کی ہے جدوں سرکار علیہ الصلوۃ والسلام نے ابو جہل دا اتنا جملہ سنیا سرکار نے فرمایا جے میں دس دیواں تے کلمہ پڑھ لویں گا سبحان اللہ جے میں تینوں دس دیواں تیری مٹھی دے اندر کی ہے کلمہ پڑھ لویں گا او بے ایمان بول کے کہنے لگا حضور جے میری مٹھی دے اندر جڑی چیز ہے اگر تسی مینوں دس دیو تے میں تہاڈا کلمہ پڑھ لواں گا سرکار فرمایا نا سجنا انج نہیں پھر انج کہہ لا اگر او مٹھی تینوں خود گواہی دے دے پھر تو کلمہ پڑھ لویں گا اور بول کے کہنے لگا جناب میں پڑھ لواں گا تے سرکار نے انہی مٹھی دے والے اشارہ کیتا جدو حضور نے ابو جہل دی مٹھی دے والے اپنا اشارہ کیتا وے حضور دے اشارہ کرنے دی دیر ہوئی وے مٹھی دے اندر کینکریاں نے کلمہ پڑھنا شروع کر دیتا وے حضور نے اشارے دی برکت دے نال ابو جہل دی مٹھی دے اندر جڑیاں کنکریاں سن انہاں کلمہ پڑھنا شروع کر دیتا گرامی قدر حضرات جدو ابو جہل نے تکیا کہ مٹھی دے اندر کنکریاں بھی کلمہ پئیاں پڑھ دیاں نے ابو جہل نے دیکھ کے اپنی مٹھی نو کھول دیتا کنکریاں ہتھوں سٹ دتیاں تے بول کے کہنے لگا معاذ اللہ اس بندے دا جادو تے پتھراں تے بھی شروع ہو گیا وے لیکن وہ اپنی گل تو پھر گیا سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیلیا تو چنگا نہیں کیتا تو محمد دے نال وعدہ کیتا سی نا تیری مٹھی دے اندر جڑیاں بھی چیزاں نے اگر وہ گواہی دے دے تو میرا کلمہ پڑھ لویں گا لیکن تو پھر گیا میں تو چنگا نہیں کیتا تو بالکل چنگا نہیں کیتا بالکل چنگا نہیں کیتا اللہ تینوں ایندا عذاب دے گا اللہ تینوں اس گل دا عذاب دے گا تو محمد دے نال وعدہ کر کے پھر گئے صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم گرامی قدر حضرات ایک دن نا ابو لہب دا پتر گلی چوں گزریا تے گزردیاں کہنے لگا جناب اے محمد صلی اللہ علیہ وسلم نو حضور دی ذات اقدس نو ویکھ کے کہنے لگا اے تے بالکل جھوٹ بول دے اے اللہ دے نبی نہیں اے جھوٹ بول دے نے جدو ابو لہب دے پتر نے اتنی گل کیتی نا تے سرکار نے فرمایا تینوں ایسی موت آئے گی کہ تینوں کوئی پہچان نہیں سکے گا اور تینوں اتنی خطرناک اور دردناک موت آئے گی ابو لہب اپنے گھر دے اندر بیٹھا سی وہ انہاں پتر گیا تے جا کے کہنے لگا ابا جی میں اج نا
مسلمانوں کے نبی نے گل کی تو مسلمانوں کے نبی نے مینوں اگوں یہ جملہ بولیا تے ابو لہب کہنے لگا او ہو تو کی کر بیٹھا میں یہ دیکھا کہ جدوں یہ نبی بولدا ہے جو بھی بولدا ہے اللہ اونج ہی کر چھڑدا ہے جدوں بھی بولدا ہے تے جو بھی بولدا ہے اللہ اونج ہی کر چھڑدا ہے اس بےمان نے کیتا کہ اپنے پتر دے نال اتنی کو سیکیورٹی رکھ دیتی اتنے ان کی حفاظت واسطے بندے رکھ دیتے کہ انہوں کوئی خروچ تک نہ آوے وہ پتر ایک قافلے کے نال گیا ملک شام تے رستے دے اندر میں ایک جنگل دے اندر پڑاؤ کیتا رات گزاری تے اون دے پتر واسطے سارے اونٹاں دا سامان اتار کے کجاوے اتار کے ایک نا جھونپڑی ٹائپ بنا دیتا گیا بنا کے نا اس دے اندر ابو لہب دا پتر سو گیا جدو رات ہوئی سو گیا ارد گرد نال بندے بھی نے اتنا محفوظ ترین چونپڑی بنا دیتی گئی ابو لہب اس چونپڑی کو باہر سو گیا اور سارے گارڈ جڑے سن انہیں چونپڑی سے گرد گرد حفاظت واسطے اچانک ہی دیکھتے ہیں ادھی رات دا ٹائم ہویا ایک شیر آیا وے ایک شیر آیا وے ایک شیر آیا وے اس شیر نے آ کے اس شیر نے آ کے اس شیر نے آ کے انہاں جھونپڑی دے اندر چھت تے کھلوتا وے اپنے پیر دے نال کجاوے نو پرا کیتا پرا کر کے جدوں اس جھونپڑی دے اندر گیا وے جا کے ابو لہب دے پتر نو کچی تو پھڑ لیا پھڑ کے ایک منٹ دے اندر چیر پھاڑ کے انہوں قتل کر گیا ٹر گیا وے جدوں ابو لہب نو پتہ چلیا او جلدی دے نال اٹھیا وے اٹھ کے اس خیمے دے اندر داخل ہویا اپنا سر پھڑ کے بیٹھ گیا وے او کہنے لگا میں آکھیا سی نا او نبی جدوں بھی بولدا حق بولدا وے جدوں بھی بولدا اپنی مرضی نال بولدا کوئی نہیں اللہ دے اذن دے نال ہی بولدا وے او نبی جدوں بھی بولدا ہے اللہ دے اذن دے نال ہی بولدا ہے اسی کولوں کوئی دل والا بول کے کہندا ہے کل تیرے منہوں جڑی نکلے او تیرے کل تیری جڑے منہوں نکلے او تیرے جڑا تو اشارہ کرے او ہوئی تقدیر جڑا تو اشارہ کرے او ہوئی تقدیر کل جڑی تیرے منہوں نکلے او تیرے جڑا تو اشارہ کرے او ہوئی تقدیر گرامی قدر حضرات میرا نبی تے اپنی مرضی نال بولدا ہی کوئی نہیں جدوں بھی بولدا ہے اللہ دے حکم دے نال ہی بولدا ہے اللہ دے حکم دے نال ہی بولدا ہے سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جدوں حضور دی زبان اقدس جو نکلدا ہے اللہ پوری کر دیندا ہے اس حدیث کے راوی نے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ کی نام ہے اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ ایک دفعہ اسی نا حضور دے نال مدینہ تے کے بعد چلے تے مکے حج کرن واسطے آئے یا اللہ جڑا کچھ سبحان اللہ بولے اگلے سال حج تے تے ضرور جائے فرمایا اسی ایک دفعہ حضور دے نال مدینے ٹرے تے حج کرن واسطے مکے آئے مکے تے چلدیاں ایک مقام آیا اس مقام دا نام سی بطن روحا کی نام ہے بطن روحا وہ اج بھی مقام ہے مدینہ تو آئیے نا رستے دے اندر سائڈ سے تھوڑا جا پہ جاتا ہے اوتے ایک کنواں ہے اس مقام تے نا ایک کنواں ہے وہ کنواں ایسا ہے کہ وہ کنواں کھارا ہوندا سی ਉਹਦਾ ਪਾਣੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਖੜਵਾ ਸੀ ਲੋਕ ਪਰੇਸ਼ਾਨ ਸਨ ਉੱਥੋਂ ਦੇ ਨਾ ਮੁਕਾਮੀ ਜਿਹੜੇ ਲੋਕ ਸਨ ਕਾਫੀ ਦੂਰ ਦੂਰ ਤੱਕ ਜਾ ਕੇ ਪਾਣੀ ਲੱਭ ਕੇ ਲਿਆਉਣਾ ਮਿੱਠਾ ਪਾਣੀ ਕਈ ਦਫਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਦੀਨੇ ਵੀ ਜਾਣਾ ਪੈ ਜਾਂਦਾ ਸੀ ਇਤਨਾ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਤੇ ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਲੋਕ ਹਾਜ਼ਰ ਹੋਏ अर्ज की हजूर साढ़े इलाके का पानी बड़ा खारा है हजूर ने फरमाया कोई खूह है अर्ज की हजूर एक कोई खूह है खारा है हजूर ने फरमाया कोई गल नहीं चलदे चलदे हजूर उस बस्ती दे
گئے اس کنویں کے قریب گئے جا کے حضور نے اپنا لباب اس کنویں کے اندر سڑ دیا جدو حضور کا لباب اس کنویں کے اندر داخل ہویا نا وہ کھارا پانی میٹھا ہو گیا یہ حضور کے لباب کی برکت ہے کھارا کنویں میٹھا ہو گیا اور جدو اس مقام تے بطن روحا تے پہنچے نا سرکار تے حضور نے اپنی نگاہ اٹھائی سارے صحابہ بیٹھے نے تے حضور ایک جگہ تے بیٹھے حضور کی نگاہ اٹھی تے حضور کی دیکھتے نے سامنے ایک عورت بھی آندی ہے سامنے ایک عورت بھی آندی ہے تے اس عورت نے سرکار کی سواری کا رخ کیتا ہے تے سرکار کھلوتے اس عورت نو ویکھ رہے نے تے عورت آ رہی ہے تے عورت دی اکھاں چوں آنسو جاری نے تے روئی جاندی ہے تے عورت نے اپنی نال ایک چھوٹا جا بچہ بھی ہے انہوں بھی لے کے آ رہی ہے تے جب سرکار دی نظر پئی نا عورت ہے تے میرے نبی فرمایا بی بی کی گل ہے کیوں پریشان ہے تے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے جب فرمایا بی بی کی گل ہے پریشان کیوں ہے اور عورت دی اکھاں چوں آنسو جاری ہو گئے تے رو کے کہنے لگی کملی والیا میں بڑی پریشان ہاں سرکار میں بڑی پریشان ہاں حضور مینوں ایک دکھ ایسا لگ گیا ہے اس دکھ دا علاج نظر کوئی نہیں آندا میری سرکار نے فرمایا نہیں بی بی دس کم کی ہے دس پریشانی کی ہے میرے کو پوچھو تے عورت کہندی ہونی ہے سرکار سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ بڑی مشکل میں ہوں تجھ کو پکارا یا رسول اللہ پڑھ لو بڑی مشکل میں ہوں تجھ کو پکارا یا رسول اللہ میری سرکار نے فرمایا بی میں دست سے بجا کی میں عرض کی تھی حضور اللہ مینوں ایک پتر عطا کیتا ہے جدوں دا اللہ نے مینوں پتر عطا کیتا ہے سرکار بولن دی طاقت کوئی نہیں رکھدا سرکار سبحان تو ہو گئے بول ہی نہیں سکدا میری سرکار نے فرمایا بچہ کیتے میں عرض کی تھی حضور میرے گھر دے اندر ہے سرکار فرمایا چل چلیے سرکار فرمایا چل چلیے ہن میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم چل دیا اس عورت دے نال اس مائی دے نال جدوں اس مائی دے گھر تشریف لے کے گئے نے جدوں سرکار نے اس مائی دے گھر قدم رکھا فرمایا ہے جدوں سرکار دا قدم مبارک اس اماں دے گھر دے اندر گیا وے میری سرکار نے فرمایا اماں اپنا پتر لے کے آ اس مائی نے اپنے پتر نو گود وچ اٹھایا سرکار دی بارگاہ دے اندر پیش کیتا میری سرکار نے اس بچے دے منہ نو کھولیا کھول کے اپنا لباب دہر اس بچے دے منہ دے اندر رکھیا میں تے مائی کہتی ہے میں دیکھیا اخرج یا عدو للہ فإنی رسول اللہ تے حضور نے فرمایا جدو حضور نے اس بچے دے منہ دے اندر اپنا لباب دہر رکھیا تے حضور نے فرمایا نکل جا اللہ دے دشمنا میں اللہ دا رسول ہاں تو ان دے وچوں نکل جا اللہ دا دشمنا میں تے اللہ دا رسول ہاں جدو حضور علیہ السلام نے اتنا جملہ بولیا بچہ فوراً بولن لگ پیا وے بچے دی ہوش بھی آ گئی بچہ بولن بھی لگ پیا سرکار علیہ السلام اس مقام تو ٹرنے تے حج کرن واسطے جدوں مکے آئے نے سرکار نے آ کے حج مکمل کیتا حج کر کے جدوں واپس مدینے گئے نے پھر اسے پتنے روحا دے مقام تے آئے نے جدوں پتنے روحا دے مقام تے آئے نے ہن مصطفیٰ
सलाम दी बारगाह दे अंदर आ रही है ते हुजूर दी बारगाह च कल्ली नहीं आई, अपना ओ मुंडा भी लेके आई वे, नाले अपने सिर ते एक खजूरां दा थाल चुकिया वे ते मुस्तफा करीम अलैहि सलातो व सलाम दा शुक्रिया अदा करने वास्ते आ रही है। गोया इंज कह ले नाले मुस्तफा दी बारगाह च आ रही है, नाल कह रही है आका सदा बसदा मेरी सरकार ने फरमाया बीबी किवें आई है, अर्ज की हुजूर अगे परेशानी दे आलम चाहिए सा, हुण मैं खुशी दे आलम चाहिए। हुजूर मैं ते तुहाडा शुक्रिया अदा करन आई हां। मेरे नबी फरमाया पुत्र दा की हाल है, अर्ज की हुजूर पुत्र तुहाडीआं दुआवां नाल बिल्कुल ठीक है, मेरा बच्चा तुहाडी दुआ दे नाल तुहाडी रहमत दे नाल हुजूर बिल्कुल ठीक है। मेरे नबी फरमाया आइयो बच्चा, अर्ज की हुजूर आई है। मेरे नबी इस बच्चे नूं सीने दे नाल लाया, हुजूर ने उस बच्चे को सीने से नाल लाया ते माई शुक्रिया करके ना वापस टुर गई। मेरे नबी फरमाया ए खजूरा साहबा को पेश कीती, साहबा खजूरा खा लो। सरकार ने खजूरा खलाइयां। ग्रामी कदर हजरा नबी रहमत सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी बारगाह दे विच जेड़ा भी सवाली आया कदी खाली नहीं गया। जदों भी मंगो जो मंगो जिस हाल च मंगो सरकार अपने गुलामां नूं छोड़ियां भर के अता फरमा छड्डदे। सरकार अता फरमा छड्डदे ने क्यों, वजह की है? अल्लाह फरमाया इन्ना आतैना कल कौसर, महबूब असां तुहानू खैर कसीर अता फरमाया है। ते जदों भी तुहाडी बारगाह च कोई सवाली आवे व अम्मसाइल फला तनहर, कोई भी मंगता तुहाडे कोल आवे तुसी इनकार नहीं करना बल्कि चोलियां भर भर के अता फरमा छड्डिया। मिलके बोलो जरा सुभान अल्लाह। चोलियां भर भर के अता फरमा छड्डिया। ग्रामी कदर हजरा हुजूर कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम आलमीन वास्ते, बल्कि मैं तो ये कह लांगा हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम सारे जहान वास्ते रहमत बन गया है, सारे जहान वास्ते रहमत। नबी पाक सल्लल्लाहु अलैहि व आलिहि व बारिक वसल्लम जदों मिराज ते गए, मिराज अर्श सिदरतुल मुंतहा ते पहुंचे, सरकार की सवारी जदों सिदरतुल मुंतहा ते पहुंची ते सरकार की नजर थले, सरकार ने अपनी नजर रहमत फरमाई ते सरकार ने की देखिया ऊंट ने ऊंट उन्हां दे उत्ते खुजावे ने, खुजावियां दे विच बॉक्स ने, काफी एक लंबी कतार है ऊंटां दी। मैं तुहानू दसन लगा कि सरकार केड़े-केड़े जहान वास्ते रहमत बन के आए। और इस हदीस नु इमाम बुखारी ने बुखारी शरीफ के अंदर कोड फरमाया। और बुखारी शरीफ वो किताब है जिंदे में हर बंदे का मुत्तफिक फैसला है कि ये बिल्कुल सही किताब है। चाहे कोई सुन्नी है वो भी कहता है कि जी बुखारी शरीफ ठीक है, चाहे कोई देवबंदी है वो भी मानता है, अहले तशरीह भी मानता है, अहले हदीस हर मसलक का इहदे उत्ते इजमा है। कहते ने कुरान पाक तो बाद जेड़ी हदीस के अंदर मन्नी जाने वाली किताब है बुखारी शरीफ है। सुभान अल्लाह। इमाम बुखारी ने इस हदीस नु, इस रवायत नु कोड फरमाया। लुत्फ आएगा सुन के, इस तो पहले के किसी लुत्फ लवो तो एक बार जरा सानू भी लुत्फ दे दो, मिल के बोलो जरा सुभान अल्लाह। सरकार अलैहिस्सलाम व सलाम दी जदों नजर रहमत इंज होई ना जमीन ते, तो देखिया कि ऊंटां दी लंबी कतार है, ऊंटां दे उत्ते खजावे पै ने, उन्हां खजावियां दे अंदर बक्से रखे हुए ने ते वो ऊंट एक तरफ आ रहे ने और दूसरी तरफ
پیارے نے سرکار نے فرمایا جبریل اے اونٹ کتوں آئے نے کدھر چلے جبریل امین نے کیتی کملی والیا جدوں دی رب نے دنیا بنائی جدوں دی رب نے دنیا بنائی میں انہاں اونٹاں نوں ویکھ رہا ہاں ادھروں آندے نے تے ادھر جاندے نے سرکار نے فرمایا انہاں دے اندر جڑے بکسے پے نے انہاں بکسیاں دے اندر کی ہے عرض کیتی حضور میں نہیں جانتا میں نہیں جانتا سرکار نے فرمایا پھر ویکھنا کی ہے عرض کیتی حضور وفا دے انہاں دی مہربانی سرکار نے فرمایا اینج کر او جڑا اونٹ ہے نا جڑا آخر تے اونٹ ہے اونٹ کھول کے ایتھے لے سبحان اللہ جبریل امین کہے جا کے اونٹ کی لکیل پڑی رسی کھولی تے سرکار دی بارگاہ چ حضور میں لے آیا فرمایا ہن انج کر ایتھے کجاوے جو ایک بکسا تھلے لا سبحان اللہ بکسا لایا فرمایا اس بکسے کو کھول عرض کی حضور نے تالا لگا ہے میرے کو چابی کوئی نہیں فرمایا پڑھ بسم اللہ الرحمن الرحیم جدو جبریل نے پڑھی نا بسم اللہ تالا کھول گیا جبریل نے بکسا کھولیا اون دے اندر ایک اور بکسا نکلیا فرمایا اینوں بھی کڈ باہر جبریل نے بنے کڈیا عرض کیتی حضور اینوں بھی تالا فرمایا پڑھ بسم اللہ سبحان اللہ جبریل نے پھر پڑھی بسم اللہ جدو بسم اللہ پڑھی وہ تالا کھل گیا جدو جبریل نے باکس کھولیا نا اون دے اندر پھر ایک باکس نکلیا سبحان اللہ پھر ایک باکس حضور نے فرمایا اینوں بھی بنے کڈ جدو وہ بنے کڈیا نا تیسرا باکس عرض کیتی حضور پھر تالے لگا فرمایا پڑھ بسم اللہ سبحان اللہ بسم اللہ پڑھی تالا کھل گیا جدو تالا کھلیا نا تے اینج تالا کھلیا تے جبریل ویکھدا ہے کہ اتنے موتی نے اس باکس دے اندر فرمایا اس اندر جو ایک باکس ایک موتی نو باہر کڈ جدو جبریل نے موتی نو اینج اپنے ہاتھ تے رکھیا نا تے فرمایا اس موتی نو بھی کھول سبحان اللہ موتی بھی کھول عرض کی حضور یہ بھی مان دے تالا لگا فرمایا پڑھ بسم اللہ سبحان اللہ دیکھو اللہ دی قدرت ہے اللہ دی قدرت جبریل امین نے پھر پڑھا بسم اللہ جدو بسم اللہ پڑھی نا تو موتی بھی کھل گیا تے جدو موتی کھلیا وے تے جبریل ویکھ کے حیران ہی رہ گیا وے اس موتی دے اندر پورا ایک جہان آباد ہے اس موتی دے اندر پورا ایک جہان آباد ہے جہان آباد ہے جدو جبریل امین نے مصطفیٰ دی بارگاہ دے اندر عرض کیتی لجپالا کا اس موتی دے اندر اللہ نے ایک پورا جہان پیدا فرما چھڈیا وے میری سرکار نے فرمایا جبریل ہن تو اس جہان دے اندر داخل ہو جا جدو جبریل امین اس جہان دے اندر گئے نے کریم نبی پاک تشریف فرمانے جدو جبریل امین اس جہان دے اندر گئے نے تے جبریل ویکھدے کی نے ایک جہان دے اندر ایک مجلسہ پیا ہوندا وے ایک محفل دا انعقاد پیا ہوندا وے اس محفل دے اندر لوگ بیٹھے نے ایک بڑا سونا جا سٹیج سجیا وے اس سٹیج دے اوتے ایک منبر رسول پیا ہویا وے اس منبر دے اوتے ایک عالم دین بیٹھے ہوئے نے او عالم دین ایک واعظ پیا کردا وے او عالم دین بول کے کہندا لوگو سن لو زمین ایک ایسی بھی جگہ اللہ نے پیدا فرمائی وے ایک ایسا جہان بھی اللہ پیدا فرمایا وے پہلے پانی آندا وے پانی دے اوتے ایک چھوٹا جا مٹی دا ٹھیلا وے اس ٹھیلے دے اوتے اللہ نے ایک پورا جہان قائم کیتا وے اس مجلس دے وچوں ایک بندہ کھڑا ہویا بول کے کہنے لگا علامہ صاحب گل سمجھ چ نہیں آندی پانی دے اوتے مٹی تے روکی نہیں سکدی پانی دے اوتے مٹی تے کھلو ہی نہیں سکدی مولوی صاحب بول کے کہنے لگے پتہ مینوں بھی یہ نہیں روک سکدی لیکن اللہ نے پیدا فرما دیتی وے پانی دے اوتے ایک مٹی دا ٹھیلا پیدا فرما چھڈیا وے اس مٹی دے ٹھیلے دے اوتے اللہ نے ایک جہان پیدا فرمایا وے اس جہان دے اندر اللہ ایک نبی بھی بھیجیا وے جن دے واسطے اللہ ساری کائنات بنا چھڈی سبحان اللہ او بندہ بول کے کہنے لگا حضور کلے میں مینوں سمجھ نہیں آ رہی تسی کہنا کی چاہتے نے انج ہو ہی نہیں سکدا کہ کوئی اللہ دا نبی اس جہان دے اندر چلا جاوے او مولوی کہنے لگا مینوں تے واقعی تو جڑی گل کر رہا وے تیری گل دی مینوں بھی سمجھ نہیں آندی او بندہ بول کے کہنے لگا جناب پہلی گل پانی دے اوتے مٹی بھی کھلو
کہنے لگا مولوی کہنے لگا نہیں نہ یقین ایک رات ایسی بھی آئے گی اس رات وہ جڑا نبی ہوئے گا نا اس مٹی دے ٹھیلے چوں سیر کرے گا پرواز کرے گا تے رب دے نال ملاقات جا کے کرے گا رب دے نال ملاقات کرے گا کہنے لگا جناب سمجھ نہیں آ رہی کہ اتنی دیر میں جبریل سامنے آ گئے جبریل سامنے آئے تے جبریل دیکھ کے کہنے لگے مولوی صاحب پریشان آیا ہو میں فرشتیاں دا استاد آیا ہوں میں فرشتیاں دا استاد آیا ہوں میرا نام جبریل امین ہے وہ کہنے لگے جناب کیویں آئے ہو تے جبریل امین کہنے لگے یار جس ہستی دا ذکر پہ کر دے جے اس ہستی نو ملنا جے جس نبی دا ذکر پہ کرنا ہے کیا میں تینوں اس نبی دے نال تیرے ملاقات کراواں مولوی نے ہاتھ بن کے کہنے لگا جناب تسی اس نبی نو جان دے جے تے جبریل امین بول کے کہنے لگے اس نبی نو جاننا تے کدھر رہ گیا اس نبی دی سواری نو پھڑ کے میں عرشاں ول جا رہا اس نبی دی جڑی سواری ہے اودیاں لگاماں پھڑ کے میں اس نبی نو لے کے رب دے نال ملاقات کرواون واسطے جا رہا ہاں مولوی عرض کرن لگا جناب ایک لمحے دی خاطر اس ہستی نو ساڈے جہان دے اندر لے آؤ جدوں کریم نبی صلی اللہ علیہ وسلم دے بارے جبریل امین نے اتنا جملہ سنیا وے جبریل امین جلدی دے نال اس جہان چوں بندے نکلے نے جہاں کہ حضور دی بارگاہ دے اندر دست بستار ذکر دی لجپالا کا کریم نبی او بندے تو ہاڈی ذکر پہ کر دے سن میں انہاں نو آ کے آیا وا اس نبی دے نال تو ہاڈی ملاقات میں کروا دینا وا حضور ذرا ایک لمحے دی خاطر اس جہان دے اندر دے آؤ جدو جبریل امین نے سرکار دی بارگاہ دے اندر اتنی عرض کی تھی میری سرکار نے فرمایا جبریل چل چلیے سرکار بھی اس جہان دے اندر گئے نے جدو سرکار اس محفل دے اندر گئے نے نا تے جا کے جدو اس عالم دین دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی وے مصطفیٰ دے چہرے تے جدو نظر پئی وے اپنا سر پھڑ کے بیٹھ گیا وے تے کہنے لگا بلے بلے رب نے اس محبوب نو کتنا سونا پیدا فرما چھڑیا تے دیکھ کے کہنے لگا سبحان اللہ اس محبوب نو رب نے کتنا سونا پیدا فرمایا وے گرامی قدر حضرات جدو میرے نبی اس مجلس دے اندر گئے نے اس محفل دے اندر گئے نے اس عالم دین نے اپنی کرسی نو چھڑ دیتا اپنے ممبر نو چھڑ دیتا تے سرکار واسطے ممبر چھڑ دیتا میری سرکار اس ممبر تے جلوہ فرما ہو گئی تے سرکار نے پورے جہان والیاں نو دید کروائی جویں جویں لوگ مصطفیٰ دے چہرے دی زیارت کردے نے تے نالے مصطفیٰ دے ہاتھ دے اوتے بیعت بھی کردے نے نالے مصطفیٰ دا کلمہ بھی پڑھدے نے تھوڑی دیر تو بعد میرے نبی فرمایا جبریل چلیے عرض کیتی حضور چلو میرے کریم نبی اس جہان چوں بندے آئے نے عرض کیتی حضور اس موتی دا کی کراں میری سرکار نے فرمایا اس موتی نو بند کر جدوں اس موتی نو بند کر دیتا گیا تے جبریل نے اپنا ہاتھ پھیریا اس موتی نو بھی تالا لگ گیا فرمایا جبریل اس موتی نو اسے بکسے دے اندر رکھ دے جتنے تجھے موتی پہ ہوئے نے جبریل امین نے اس موتی نو اس بکسے دے اندر رکھیا اس صندوق دے اندر رکھیا جتنے تجھے موتی پہ ہوئے سن اس صندوق نو بند کر کے اتے انج ہاتھ پھیر کے بسم اللہ پڑھی اس صندوق نو بھی تالا لگ گیا اس صندوق نو دوجے صندوق دے اندر رکھیا انہوں بھی تالا لا چھڑیا انہوں پھر ایک اور صندوق دے اندر رکھیا انہوں بھی تالا لا چھڑیا تے سرکار نے فرمایا جبریل اس صندوق نو چوکے اونٹ دے کجاوے دے اندر رکھ دے جدوں اس کجاوے دے اندر رکھ دیتا گیا فرمایا جبریل اس اونٹ نو اسے کتاب دے اندر بن گیا جتھوں تو اونٹ نو لے کے آیا سے جدوں جبریل امین چل دے اس اونٹ نو اس کتاب دے اندر بن کے آئے نے واپس آئے نے عرض کیتی لجپالا کا ہر اونٹ دے باکس پہ ہوئے نے ہر اونٹ دے اوتے صندوق پہ ہوئے نے ہر صندوق دے اندر اتنے موتی نے میرے نبی نے فرمایا ہاں ہر صندوق دے اندر ہر اونٹ دے اندر جتنے بھی صندوق نے ہر صندوق دے اندر جتنے بھی موتی نے ہر موتی دے اندر اللہ نے ایک ایک جہان پیدا فرمایا وے تے میں سارے جہان واسطے رب دی رحمت بن کے آیا میں سارے جہان واسطے رب دی رحمت بن کے آیا گرامی قدر اللہ رب دی شان ہے کیا بات رب دی قدرت ہے رب ان اللہ علی کل شیء قدیر ہے
رب جو چاہے کر سکتا ہے. رب نے فرمایا سونے وما ارسلناک الا رحمت للعالمین، میں عالمین واسطے تینوں رحمت بنا کے بھیجے. یا اللہ تیرا محبوب کیڑے کیڑے عالمین واسطے رحمت ہے؟ فرمایا الحمدللہ رب العالمین، جتھے جتھے میری خدائی ہے اوتھے اوتھے میرے محبوب کی رحمت ہی رحمت ہے. جتھے جتھے بھی رب دی خدائی ہے نا اوتھے اوتھے محبوب دی مصطفی ہے، کلیم نبی صلی اللہ علیہ وسلم دی مصطفی ہے. گرامی قدر حضرات، رب نے سانو او سونا نبی عطا فرمایا جڑا سونا نبی اپنے سر مبارک دے وال مبارک کو لگ کے پیر مبارک دے ناخن تک سراپا معجزہ بن کے آئے ہیں. جے حضور دے اکھاں نوں ویکھ لو او بھی رحمت معجزہ، جے حضور دے لب ویکھ لو او بھی معجزہ، حضور دا چہرہ ویکھ لو او بھی معجزہ، حضور دا سینہ ویکھ لو او بھی معجزہ، حضور دے ہاتھ ویکھ لو او بھی معجزہ، حضور دے قدم ویکھ لو او بھی معجزہ. تے حضور دا چہرہ ایسا چہرہ ہے اگر کوئی ایک باری مصطفیٰ دا چہرہ ویکھ لیندا سی نا تے خدا دی قسم اور کسی اور دا چہرہ چنگا ہی نہیں سی لگدا. ایک دن نا ایک صحابی نے حملی والیا حضرت یوسف علیہ السلام، بس آخری بات اور میری گفتگو مکمل. حضرت یوسف علیہ السلام نو مصر دیاں عورتاں نے ویکھیا تے ویکھ کے اپنے ہاتھ دیاں انگلیاں کٹ دتیاں. سرکار تہاڈے اندر وہ چیز نظر نہیں آندی. سرکار علیہ السلام نے فرمایا صحابہ یوسف علیہ السلام دا حسن میرے حسن دی خیرات ہے. فرمایا اون دا حسن میرے حسن دی خیرات ہے. پر رہی گل انگلیاں کٹن دی، فرمایا انہاں تے ویکھ کے انگلیاں کٹا چھڑیاں سن میری امت دے اندر ایسے بھی آن گے ویکھیا انہاں نے نہیں ہونا میرا نام سن کے اپنی جاناں قربان کر دے ہون گے. تے پھر جیڑا ایک باری مینوں ویکھ لیندا ہے ایک باری جیڑا میری دید کر لوے گا تے او پھر مر بھی جائے گا، رب قبراں دے اندر بھی مرن نہیں دے گا بلکہ زندہ ہی رکھے گا. عارفاں دے سلطان حضرت سخی سلطان محمد باقر رحمت اللہ کی تعالی علیہ جدو آپ نے مصطفیٰ دے رخ انور دا ذکر کیتا تے آپ بول کے کہتے ہیں رخ محبوب دا او خانہ کعبہ، رخ محبوب دا جتھے عاشق سجدے او کر دے تو زلفاں او وچ چار مذہب رل دے کھوئی یار کی او زم مل کے بول ذرا سبحان اللہ. کھوئی یار جتے گھٹ پیاسے او بھر دے او میاں باہو
گرامی قدر حضرات، کہ مصطفیٰ کریم علیہ السلام کا حسن ایسا حسن ہے کہ مصطفیٰ کریم علیہ السلام کے حسن نو ویکھن واسطے جنت دیاں حوراں بھی قطار بنا کے کھلوتیاں رہندیاں نے۔ اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا کہ خالق کائنات عمل کی توفیق عطا فرمائے اور میری تہاڈی حاضری نو قبول منظور فرمائے۔ اگلا جمعہ مبارک انشاءاللہ العزیز تعظیم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو پڑھایا جائے گا۔ وآخر دعوانا الحمدللہ۔